ہجرت کر کے میرے آقا جدو آئے نا مدینہ طیبات، ایک دن حضور نے فرمایا او صحابہ مدینہ دی سیر کر کے آئیے۔ مدینہ طیبات تو باہر نکل کے مشرق وال چہرہ انور کیتا، میرے نبی نے قمیص دے بٹن کھولے، سینے تو کپڑا ہٹایا، لمبے سانس میرے نبی لے رہے۔ اگلے دن پھر نبی کریم نے فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئیے۔ اسے مقام تے کھلو کے قمیص دے بٹن کھول کے سینے تو کپڑا ہٹا کے میرے لبی لبے سانس لے رہے۔ صحابہ ویکھ دے رہے۔ تیسرے دن پھر اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ، حضور نے اپنے سینہ مبارک تو کپڑا ہٹایا تے لمبے سانس لے رہے۔ تیسرے دن نہ رہ گیا تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کیے۔ سید عالم نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن۔ نبی کریم نے فرمایا ادھر مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ واسدہ ہے، اتھے آ کے کھلواں تے منو رحمان دی خوشبو آندی ہے۔ اور پورے ذخیرہ احادیث چ ایک کوئی انسان ہے جدے بارے میرے نبی نے نفس الرحمن فرمایا، فرمایا منو اے اتھو نہ رحمان دی خوشبو آندی ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا نا، آپ ارشاد فرما دینے سخن وران دے، اے سخن وران دے، سخن محمد دین گواہی حالوں، جس پلے پھل بدے ہون، خوشبو آوے رومالوں۔ وہ جڑے کپڑے چ پھل بدے ہونو، کپڑے چ بھی پھلاں دی خوشبو آندی ہے۔ میرے نبی فرمایا میں نے ادھروں نا رحمان دی خوشبو آندی ہے۔ تو جنہ دے وچ رحمان واسدہ ہوئے پھر انہاں چ رحمان دی خوشبو آنی ہے نا۔ صحابہ نے خیال آیا کملی والیا پتر اساں قربان کر چھڑے، سونے مکہ چھڑ کے مدینے تو اڈے پیچھے اسی آگے، تن نسی واریے، من نسی واریے، دھن نسی واریے۔ او کیڑا جڑا کدے آیا بھی نہیں، سونے مدینے بہ کے پیار پیا کری جانا ہے۔ عرض کی تھی حضور کون ہے؟ آلین دے والی لے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے دن روزے چ گزر دینے، اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والی آئے اور نشانی کی ہے، فرمایا صحابہ جدو لوگ روندے نے وہ حسد آئے، جدو لوگ حسد نے اور روندہ آئے۔ عرض کی تھی سونیا اور نشانی کی ہے، فرمایا دے جسم سے برس دی بیماری آ گئی، انہیں عرض کی تھی اللہ منو شفا دے دے، فرمایا سارے جسم دے شفائیں، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والی آئے اور نشانی کی ہے، فرمایا دنیا دیا گلیاں چن جانتا کوئی نہیں، آسمان دیا گلیاں چ فرشتے گلائیوں دیا کر دینے۔ عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشقی ہوندہ کیوں نہیں، فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں دی خدمت پیا کر دائے۔ عرض کی تھی سونے آؤ او دا نا کی ہے، فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی کی میں کن کے دس دے ہو، فرمایا آن والی امت نو دسنا چاہنا، اے نہ سمجھے آج نبی نو سادہ پتہ کوئی نہیں، فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بیجا، مدینے خبر ہو جاندی۔ اللہ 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 واسدہ اوتھے وے میرے نبی مدینے بے کے خبراں دیتے جا رہے، اے بھی دس دیتا او دے ہاتھ تے نشان ہے، اے بھی دس دیتا ماں دی وجہ تو نہیں آ رہا، اے بھی
دس دیتا راتاں جاگ دے دن قیام دن روزہ رکھ دے فرشتے او دی عبادت دیکھن آندے نے ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے میں اتباع والن دی گل سنا ہوا توجہ ہے تو آڑی میری ملت دیو نوجوانوں صوفی صاحب ایک بندہ ملن گیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز دا ویلا سی ایویں نہیں خواجہ ویس کرنی پڑیا جاندہ فجر دی نماز دا ویلا بندہ کہندہ میں نماز پڑھی تے میں سوچا چلو نماز پڑھ کے مل دینے نماز پڑھ کے تے تسبیح پڑھن لگ پہ کہندہ میں سوچا چلو تسبیح پڑھ کے مل دینے سورہ طلوع ہویا تے اشراق دے نوافل پڑھے اشراق پڑھ کے تے پھر تسبیح پڑھ دے رہے تسبیح پڑھی تے چاشت دا ویلا ہو گئے چاشت دے نوافل پڑھے فرما دے پھر نفل پڑھ دے رہے نفل پڑھ دے زور ہوگی زور دی نماز پڑھ کے میں سوچیا چلو ہون ملن گے زور تو لے کے عصر تک قرآن پاک پڑھ دے رہے عصر دی نماز تو بعد پھر مراقب رہے مغرب دے نماز ہوگی مغرب پڑھ کے ابابین دے نوافل پڑھے عشاء ہوگی عشاء پڑھ کے 2 نفلاں چی ساری رات گزار دیتی پھر تہجد پڑھی تہجد دے بعد فجر پڑھی فجر دے بعد اشراق پڑھی اشراق دے بعد چاشت پڑھی تے میں آکھا چلو اج ملن گے کل ملن گے اس طرح چاشت پڑھی تے مسلح تے اکھ لگی تے جھٹکا لگا نیند دا تے اکھ کھول کے اپنے آپ نو مار کے فرمان لگے اینا نہ سویا کر آئے اینا نہ سویا کر کعبہ دے چھ سونا ہی ہوتے کسے جگانا ہی نہیں ایتے کو سونا ہے بھئی ایتے کوئی سونا ہے ایویں نہیں بنیا جاتا عشق دا نام لینا سوکھ ہے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ جدو شام نو اونٹ چار کے آندے نا تے اپنے پنڈ دی اروڑی تے چلے جاندے نے اتھے کھجور دیاں گٹھلیاں جمع کر دے کھجور دیاں گٹھلیاں آج بھی عربی لوگ پیس کے تے اونٹاں دی خوراک بنا دینے کھجور دیاں گٹھلیاں جمع کر کے نا بیچ کے 2 درم روز کما دینے 1 درم خیرات کر دینے 1 درم دا کھانا بنا کے اپنی وڈیری ماں نو کھلا دے دینے 1 دن آپ روڑی تو اپنا کل تلاش کر رہے نا کھجور دیاں گٹھلیاں تے ایک کتا بھی اپنا رزق تلاش کر رہا کتے نے درویشہ نو ویکھا تے کتا بھونکیا کیونکہ درویشہ نو کتے بھونک دے تے درویشہ نو کتا ہی بھونک دے پر او جڑا درویش نو کتا بھونک دے نا وہ کتے نو یہ نہیں پتا ہوندہ کہ آواز سگاں کم نہ کو ند رزق گدارا کتے آدھے بھونکن نل کدے فقیران دے رزق تے نہیں نہ کٹ جان دے فقیر نو کی فرق پہ جاندہ کتا بھونک دے رہ جاندہ درویشہ وہ اگلی گلی دی نکر تے بٹور جے مائی آواز دے کے کہندی ہے وے فقیرہ اپنا آٹا لے جا تسی سبحان اللہ تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی یہ ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کوئی شہید ہی نہ ہو جائے کیونکہ کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے باقاعدہ جب مولوی ٹل لالے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے ہو تے بولو سبحان اللہ کتا بھونکے نا خواجہ ویسے کرنی والوے کے تے خواجہ ویسے کتے والوے کے فرمان لگے سن جے میں قیامت نو پل سے رات تو گزر گیا نا تے میں چنگا تے جے اتھے پھس گیا نا تے تو ہی چنگا بابا فرید نے دا ترجمہ انجھے فرما دے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر صرف میں اپنی نو مار جڑا کہنا نا ہر گل تے میں جتے میں ہوں جو اب میں مر جائے نا انہوں کہندے نے موتو قبلان تا موتو قبلان تا موتو مرن تو پہلے ہی مر جا یعنی میں مار دے اپنی خواہشات اپنے اپنوں مار دے تے میں نو سچی دسو جیڑا مریا ہوئے انہوں موت مار سکتی قبرہ انہوں دیا جوندیاں جیڑے جوندے ہی مر جان دے نام فقیر تنہا دا باہو قبر جنہ دی جیوے ہو خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے میں ہی مار دیتی کتے نو فرما رہے جے میں پل سے رات تو گزر گیا نا تے میں ہی چنگا
جے پھس گیا تے تو ہی چنگا درویشاں لوکاں دے بارے صوفیات اہل تصوف دے بارے پڑھیا کسے انہوں نے مندہ بولنا نا تے کہنا جے میں قیامت نو پل سے رات تو گزر گیا تے تیریاں گلہ منو کی کہن دیا تے جے میں پھس گیا تے تیریاں گلہ دا منو نقصان بھی کہا دا میرے واسطے ہوئی نقصان بڑھا اسی ہر چیز نو دنیا داری دے طور تے لینے پر جڑے عاشق تے اتباع رسول والے ہوں دے نا وہ ہر گل نو آخرت واللہ جان دے میں اس پینڈے پہ گیا تے میں پھر وقت بڑا لمبا درکار ہے مگر میں مڑ واپس آما میں صرف تو انہوں تصوف نہیں سنانا جی حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر نبی پاک مدینے بیٹھ کے چھیڑی بیٹھے ادھر اونٹ چاڑ کے خواجہ ویسے کرنی جدو شام نو گھر آنا نا تے روز آکے تے اپنی ماں دے قدم پکڑ لینے آپ بچپن چے یتیم ہو گئے سن 20 سال کلمہ پڑھن تو بعد نبی پاک دے دور پاک چ گزارے نے پر حضور دی زیارت نہیں کر سکے 20 سال گزارے نے حضور دے دور چ کلمہ پڑھن تو بعد بھی ماں اکھاں تو نبی نہیں سی ماں دا نام سی بیدار بی بی باپ دا نام سی عامر قبیلے دا نام سی آپ دا قبیلہ مراد اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سی کرن آپ دے محلے دا نام کرن اس واسطے کہندے نے کہ جدو محلہ بنایا گیا تے جانور دا سینگ زمین چو نکلیا لوگاں نے کرن اس علاقے دی زبان چو سینگ نو کہندے سن کرن نام رکھ دیتا گیا سینگ والا محلہ کرنی آپ نے محلے دی وجہ تو کہندے نے انہوں نسبت مکانی کہندے نے جس طرح سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جاندہ ہے لاہور رہن والے نو لاہوری فیصل آباد والے نو فیصل آبادی پاکستان رہن والے نو پاکستانی کیا جاندہ ہے حضرت خواجہ ویس لو اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جاندہ ہے شام نو اونٹ چار کے آندے نے تو روز ماں دے قدم پکڑ کے کہندے نے اماں جی اجازت ہوئے تے مدینے نبی ویخاں اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوگا کھڑوا لیو منو سچی دوستو تسی تے بازار جاؤ تے امی نو دس کے نہیں نہ جان دے انہیں ویکھن نبی نو جانا ہے تے پوچھ دا امی کو لو انہوں کہندے جے ماں دی قدر انہوں کہندے جے ماں دی شان ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کو لو امی اجازت ہوئے تے نبی ویکھاں اج ساڑھا کی حال ہے ماں روندیاں تے باپ کر لون دے ماں کے کہندی آسی صاحب پیر صاحب توید لکھ دیو میرا پتر میں نو بلاندہ ہی نہیں انہوں میں نو آکھا تھا دی ماں دی عظمت دے متعلق کچھ سناؤ ماں روندیاں تے جب باپ کر لان دے ماں بلاوے نا پتر میری گال سنتے آج پتر پتہ کی کہندہ ادھی رات ویلے آج پتر گھر آوے نا تے ابو پوچھے نا پتر کتھوں آئے آج دا پتر انج باپ والا گھوری پا کے ویکھ دا کہ باپ بیچارہ اگلی رات تو پوچھ دا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج ماں بولے تے پتر کہندہ اماں چپ کر تینوں نہیں پتا جڑا تیری زبان ہے نا ایک گوشت دا لوتھڑا ہی ہے نا جس طرح پورے وجود ہے تیرے گوشت ہے اس طرح اے بھی گوشت دا لوتھڑا ہی ہے نا اے دے وچ تے ہڈی بھی کوئی نہیں تیرے باقی وجود دے اعضاء کیوں نہیں بول دے اے کیوں بول دے کیونکہ اے گوشت دے لوتھڑے نو الفاظ تیری ماں نے دیتے نے تیرے ماں کہنا ماں نے سکھایا سی وہ جڑی ماں تینوں بولنا سکھا رہی ہے آج اس ماں نو پتہ ہی نہیں آج پتر کہندہ ماں چپ کرتے انہوں نہیں پتا آج سارا کچھ پترانوں پتا ہو گیا ماں پیانوں بے وقوف سمجھ دیں آج ماں بلاوے پتر بول دے نہیں پر تو اس نبی دا کلمہ پڑھے ہے آؤ سنو ہن ماں دی شان عشاء دی نماز پڑھائی میرے نبی نے امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی میرے نبی عشاء دی نماز پڑھائی تے صحابہ و رخ انور کیتا چھم چھم اتھرو میرے کریم آقا دی اکھا چو گر رہے صحابہ ویکھ کے رون لگ پہ عرض کی تھی کملی والے کیوں پہ رونا کنے دکھ دیتے ماہیا
یا رسول اللہ سانو دسو اسی پتر توڑیاں زلفان دے کڑلاں تو بار دئیے. فرمایا میں نے کوئی غم نہیں صاحب. عرض کی تھی سونے روندے کیوں؟ محبوب روندے نہیں وکھے جاندے. کولیں دے والی نے فرمایا میں نے ماں دی یاد پئی ہوندی میں نے ماں دی یاد آ رہی باپ مرے تے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی تے ماواں باجے محمد بخشا یہ کون کرے رکھوالی اے ماواں باجے محمد بخشا یہ کون کرے رکھوالی. میرے آقا نے فرمایا صحابہ میں نے ماں دی یاد آ رہی. فرمایا جو میرا جی کردہ ہے میں اتھے عشاءوں دی نماز پڑھدا ہوں او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے میری ماں دی آواز آوے دے پتر محمد میری گل سن جاؤ. فرمایا میں محمد جی کردہ ہے میری ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں پر اج کتھوں لے کے آواں آواز جیڑی مینوں محمد کہہ کے پکارے اج ماں دی آواز نہیں سنائی دیندی. عارف کڑی فرما دینے ماواں والے اے ماواں تے کولے سے فریاد لے جاندے پر مویا ماواں والے رو رو آپے چپے کر جاندے اے مویا ماواں والے رو رو آپے چپ کر جاندے. ماں دی قدر پوچھنی تے ماں دی بولی دی قدر پوچھنی کسے اس کو پوچھ جی دی ماں ٹر گئی. وہ لوگ کو مرنا سارے ہیں دعا کریا کرو ماں نہ مرے. تو صاحب میرے کو لے کے دن بابا جی چاند دن پہلے بیٹھے تھے وڈیرے جی بابا جی میں پوچھا بابا جی کیویں دی گزری کہنے لگے اسی صاحب اپنی تے غربت ہی گزر گئی پر پتر جوان ہوئے نا تے ماشاءاللہ کوئی امریکہ چلا گیا کوئی یورپ چلا گیا تے اللہ نے بڑے کرم کر دیتے نے کوٹھیاں کاراں آگیاں دکھ پول گئے سارے بڑے فضل ہو گئے. میں پوچھا بابا جی کو زندگی دی حسرت کہنے لگے اسی صاحب کوئی حسرت نہیں تے انج آنکھ وچ موٹے موٹے اتھرو. میں کہا بابا جی روندے کیوں کہنے اسی صاحب انج تے بڑے فضل نے پر کدے کدے دل کردہ کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے نا تے انہوں پوچھنا جی دی ٹور گئی. میں ہمیشہ گل سنایا کرنا کہ میرے سیالکوٹ دے کہ بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریریں فرما دے ہوندے سن کہ میں جدو جلسے تقریریں کرے جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیاں مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم اللہ علیہ. فرماتے لوگ میرے ایڈا لمبا نام لکھ دینے القابات بڑے سونے نامہ میں بلاندے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندے. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے میں گھر جانا نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہو دی. اے ہن محفل تے آئیو جدو تسا گھر جانا ہے نا تو آٹے چو بہت ہی اندیا ماما جاگ دیا ہون گیا. بوٹا نقش بندی میں قادری صاحب میں ممبر رسول تے بیٹھا صوفی صاحب
میری زندگی زیادہ گزر گئی سڑکاں تے سرکار دو عالم دے ذکر واسطے الحمدللہ. میں رات دے مختلف اوقات چ روزانہ گھر جانا مختلف شہراں چوں. سردیاں دی دھنداں دی رات سی کو رات دے 2:30-3 بجے دا غالباً ٹائم سی. میں گلی چو گزر رہا تے میں رات نو ویکھیا کہ ایک مائی صاحب نا دروازے چ بیٹھی ہیں گلی وچ. میں ٹھہر کے پوچھا میں کہ چاچی جی رات نو ایتھے ماں جی خیر نال بیٹھے ہو خیریت ہے نا؟ تے مائی صاحبہ کہنے لگی حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا. جے کام تو نہیں آیا. تے سردیاں دی رات قسم بخدا میں چٹی داڑی والا بابا رات نو سڑک تے کھلوتا کلا ہی وکھیا. میں گڈی کھلار کے پوچھا میں کہ بابا جی ایتھے کیوں کھلوتے ہو؟ کہنے لگے حافظ جی وہ منڈے نے جو بڑا ٹائم لانا سی نا اجے آیا نہیں. تے میں کہا ہورے کدوں آ جائے تے سڑک تو کلا آوے گا تے میں جا کے لے آواں. جیڑی ماں نو اکھاں کڑ کے ویکھنا تے جیڑے باپ نو ہوں کر کے بولانا نا تو رات نو کدے لیٹ آ جائے تے انہاں نو گرم بستریاں وچ سردیاں دی رات نیند تے نہیں آندی انہاں نو سکون تے نہیں آندا. اے اٹھ اٹھ تیریاں راواں ویکھدے نے کدوں آ جاوے کدوں آ جائے. جدو تسی چھوٹے سو تے امی ابو بازار جاندے سن تے کہندے سو نا امی جی میرے لیے او چیز لے کے آنا. تے جدو ماں پہ گھر آواں تے بچے اولاد اپنے ماں باپ دے چہرے نہیں ویکھ دے ہاتھ وال ویکھ دے نے ابو کی لے کے آئے. تے جدو پتر جوان تے ماں پہ وڈیرے ہو جانا پھر او بھی ویکھ دے نے میرا پتر میرے لیے بھلا کی لے کے آئے. کدے لے کے آئے ہو اپنے امی ابو لی بھی کچھ؟ نوجوانوں مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرما دینے مجھے جا کے گھر دروازے تے ہاتھ ہی رکھنا. تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس بھائی آگئے ہیں. نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہہ دے مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی کہہ دے. پر گھر میں جڑی پینڈو جی ان پڑھ جی ماں وڈیری ہے نا انہوں تلفظ نل یوسف کہنا نہیں ہوندہ انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندہ. او پینڈو جی ماں کہندی ہے جوسبا آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پا دے دی. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چودری صاحب جٹ صاحب بٹ صاحب کہن والے زمانے چا لکھاں بھی ہون پر جڑا پپو تے مٹھو کہہ کے ماں بلان دیئے نا وہ ماں ٹور گئی نا تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا کدھے کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی پھر ترس جائیں گا ماں دیاں بولیاں نو. اج ماں بلاوے تو تے بول دا نہیں نا سیدھے موں کدھے ادھو ترسیں گا جدو یہ ٹور جاون. اج انہاں دیاں بولیاں دی قدر کر لو اج انہاں دی قدر کر لو جدو یہ سامنے نے. مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ دیوار نہ لگ کے رو رہے. کسے سینے لا کے آکھے مولوی جی چلو چلی دا میلے ماں وڈیری ٹور گئی چپ کر جو. رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلوہ جوس با کون آکھیا کرے گا کون جوس با کے کون ہون کلیجے ٹھنڈ پاوے. آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں لذت دین دی بات دناما والی پھر نہیں لب دی دنیا اندر اے الفت ماں والی اے پھر نہیں لب دی دنیا اندر الفت ماں والی. پھر نہیں لبدی دنیا ہوتے الفت ماما والی.
عظیم ہستی کدے پتر نہ ناراض ہو بھی جائے نا تے پتر نو کچھ نہیں کہندی اپنے آپ نو کہندی ہے تیری ماں مر جائے بچیاں نو کہندی تیری ماں مر جائے اولاد نو کچھ نہیں کہندی تو ساں ویکھیا ہوئے گا لوگاں نو کہندے کہ او جڑی ہمسائی ہے نا مائی صاحبہ اے میری ماں ورگی ہے اے خالہ لگ دی ساڑی ماں ورگی ہے اے فلاں بی بی ساڑی ماں ورگی ہے کدے کسی نے بھی کہندے ویکھیا جی میری ماں او دے ورگی ہے کیونکہ کسی دی ماں تیری ماں ورگی ہو سکتی ہے پر تیری ماں ورگی تے کسی دی ماں نہیں نہ ہو سکتی ماں ورگی تے کسی دی ماں نہیں نہ ہوتی یہ دے فرگا تے ہوندہ ہی کوئی نہیں اور کسی عورت نے اپنا حسن ویکھنا ہوئے نا تے او آئینہ نہ ویکھے اولاد وال ویکھے اولاد انہوں مطمئن کر دے گی اولاد آکھے گی میری ماں ورگی ہے ہی کوئی نہیں میری ماں تے سارے جگ تو سونی ہے نا کیونکہ اپنی ماں ورگا کوئی ہوندہ ہی نہیں ایک کائنات کو عجیب ہی ہستی رب نے بنا کے بھیجی کو پتہ نہیں کیڑی مٹی نہ ماں دا دل رب نے بنائے اولاد جتنا بھی تنگ کر لوے ناصر ادیب ایک بہت بڑا ادیب گزریا کہندا ایک دن میرا دل کیتا کہ میں سوچیا بچپنے چ کہ میری ابو جدوں مینوں مار دینے نا تے میری امی جلدی جلدی مینوں چھڑا کے تے اپنے پیچھے چھپا لے دی تے ابو مار دینے تے امی چھڑا دیئے بھلا اج میں امی کو مار کھاواں تے بھلا ابو بھی چھڑا دینے کہندا میں اج مصمم ارادہ رات نو کر لیا کہ سویرے میں امی کو مار کھانی ہے کہندا سویرے اٹھیا تے میری ماں نے میں نے اٹھایا تے میں اٹھ دے ماں دی بے ادبی تے گستاخیاں کرنیاں شروع کر دیتیاں سخت بولنا شروع کر دیتا ماں نہیں ماریا ابو کام تے چلے گئے تے میں نے ماں نے سکول بھیجا میں سکول بھی نہ گیا تنگ کراں کہ ماں مارے کہندا دوپہر تک میں کپڑے بھی پھاڑ لے گلے کر لے کپڑے خراب کر لے بڑا تنگ کیتا ماں نو دوپہر دا کھانا ماں نے دیتا صبح بھی ناشتہ نہ کیتا دوپہر بھی نہ کھادا شام ہو گئی میں سورا دن کھیل دا رہا ماں نو تنگ کر دا رہا جدو شام ہوئی تے باپ کام تو آیا تے ماں نے باپ دے سامنے کھانا رکھیا وہ کھانا کھاوے میرے سامنے ماں نے کھانا رکھیا میں ٹھوکر مار کے کھانا بھی روڑ دیتا کہ ماں ابو دے سامنے مارے تے میں ویکھا بلا ابو چھڑان دینے پر ماں نہ مارے کہنے لگا کافی رات ہوگی ماں نہ مارے میں بڑا ماں نو غصہ دلایا نہیں مار دی کہندا جدو سون لگیا ماں نے دودھ دا گلاس دیتا نا تے باپ دے سامنے میں او بھی روڑ دیتا تے امی ٹوری ٹوری میرے والا آئی ماں کیا ہون مارے گی پر جدو قریب آئی نا تے میرا متھا چوم کے سینے لا کے کہن دیئے وے سویر دا کھادا کچھ نہیں تیری ماں مر جے کدھرے بیمار تے نہیں وے کدھرے بیمار تے نہیں تیری ماں مر جے ناصر ادیب کہندہ میں نے ادو خیال آیا کہ ابو مارا تے ماما چھڑا لیں دیاں پر ابو کی چھڑا وے ماما مار دیاں ہی نہیں اے مار دیاں ہی نہیں اپنے آپ نو کچھ کہہ لیں دیاں اولاد نو کچھ نہیں کہہ دیاں اللہ نے پتہ نہیں کیڑی مٹی نال ماں دا دل بنائے آدم چشتی نے آکھیا سی ماما دے دل نرم گلابوں اے ماما دے دل نرم گلابوں اے کدے نہ سین جدائی پتران دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی ماما دے دل نرم گلابوں خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے ہوندے نے تے ماں نو پوچھ دینے امی جی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں نبی نہیں ماں روز کہہ دیا بے پترہ تو میری کلی اولاد تو ٹر گئی ہوں میں مر گئی میں نو کون سنبھالے گا کون سنبھالے گا ایک دن اونٹ چار کے آئے ماں دے قدم پھڑ کے رہی جا رہے عرض کی دیا ماں جی عشق دا پاں بڑا تیز ہے
اج مدینے لو گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خامان آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا اما اجازت دے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آستان عالیہ چورا شریف، حافظ محمد عمران آسی زندہ اما اجازت دے نبی ویکھاں آ کے دساں گا پھر رب نے کڈا کو سونا یار بنایا ہے توجہ ہے تے بولو سبحان اللہ بھائی پتر تے نہیں نہ روندے ویکھے جاندے بے ادب بھی ہون تے ماما نہیں روندیاں ویکھ سکدیاں تے جے ہووے ہی ایڈا فرما بردار ماں تو پتر روندہ نہ ویکھیا گیا قدمہ تو پڑھ کے سینے لگا کے کہنے لگی رو نہ تے جا نبی ویکھیا انہوں ہور کئی چاہی دا سی اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی وہ 2 گھڑیاں ٹھہری میں نبینی نے سنے کہ 4 پہر مدینے جاندیاں لگ دینے تے 4 ہی ہوندیاں لگ دینے 8 پیران دا ویلا دینیاں تے دوڑ دا جامی تے دوڑ دا یامی تے جے نبی گھر مل پے تے ویخامی نہ ملے تے اڈی کی نہ اسے ویلے واپس آ جائیں دھیان رکھی وے ماں پی اڈی کان کر دیا ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئی ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے رو رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر مدینے اماشہ صدیقہ فرما دیا سرکار اپنے حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے نبی کریم مڑ کے فرمایا آشا میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیمی او منو ویکھن آ رہے میں بھی انہوں ویکھن آئے اماشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے نوجوانوں دوڑ دوڑ کے پیران وچ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پہ گئی عرض کر دینے کملی والے آ تیرا اویس پہ آیوندا آئی جڑے بلے مدینہ دیاں دیواراں نظر آئیاں آ کے مدینہ دی دیواراں چم دے مٹی چم کے تے سینے نہ لا کے فرما دے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھوار صدقے میں جاواں